اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین حضرت آدم علیہ السلام دی جیلے توبہ قبول ہوئی، توبہ جوں ہی قبول ہوئی تو حضرت آدم علیہ السلام نے رب دا شکر ادا کرن دی خاطر خود اپنی پیشانی کو زمین تے رکھا تے سجدہ شکر ادا فرمایا۔ جلے حضرت آدم علیہ السلام سجدہ شکر دے کے رہیں سدھے ہوئے، بس کچھ دیر بعد اللہ دے آسمان کو ڈٹھا اور اپنے رب کو حقل ماری، فرمایا کریم اللہ جی میں آدم دی تائیں توبہ قبول فرمائیے مالک، ایویں اپنے اس آدم نبی دے چہرے دے نور اور جمال دے وچ اضافہ فرما۔ رب کریم نے حضرت آدم علیہ السلام دی دعا کو فوراً قبول فرمایا، اور اجڑا حسن اور جمال دا تقاضا حضرت آدم علیہ السلام نے کیتا، اللہ نے اون حسن و جمال کو حضرت آدم علیہ السلام دے چہرے تے داڑھی کو نمودار فرمایا۔ یہ کل پہلے حضرت آدم علیہ السلام دے چہرے تے داڑھی کوئی نہیں، دعا منگی تو پتہ لگ دے مومنین حضرت آدم نے اپنے رب تے سوال کیتا، مالک یہ پہلے تو میرے چہرے تے داڑھی کوئی نہیں، یہ ہون جڑے یہ وال آ گئے میرے چہرے تے، میرے اللہ یہ ہے کیا؟ تو خالق فرمایا اے آدم تائیں جو آکے میرے حسن تے جمالی اضافہ فرما، تیرے رب نے تے کو ایسی نعمت عطا فرما کے رہیں قیامت تک تیری اولاد نرینہ دی تیرے رب نے انہ والا کو زینت قرار فرمائے۔ تو برادران ایمانی اگر ڈٹھا ونجے تو اسا تو داڑیاں مناون دے ہیلک ہے، نہ داڑیاں مناونا اے زینت نہیں، داڑیاں رکھاونا اے انسان دی زینت ہے۔ تو اللہ رب العزت اسا سارے بندگان خدا کو اللہ دے احکام، انبیاء دے فرمان، محمد و آل محمد علیہ السلام دی سیرت اپناون دی توفیق عطا فرما۔